آوے تو صحیح حضرت عمارہ رضی اللہ تعالی عنہ آپ جڑے ویلے ڈٹھے نا آقا علیہ الصلوۃ والسلام دے اوتے دشمن بڑے شدید حملہ دے نال حملہ آورن حالانکہ عورت ہیں اسا تا اج 5 وقت نماز واسطے مسجد وچ اوکھے آنے ہیں اے یقین کرو وچوں کرونا ہے نا کرونا تو میں 4 بندے دے نال بھی جمعہ پڑھے اے ساڈا عشق تے ساڈا ایمان ہے کتنے بندے نال 4 بندے نال آ صحابہ کو دیکھ حضرت عمارہ عورت تھی کہ جرے ویلے ڈٹھے نا میرے کریم آقا دی طرف دشمن حملہ آورے آپ تلوار چاہ کے دوڑ پین حضور دا دفاع کرنے رہ گئے حتیٰ کہ آپ دا پورا بازو شل تھی گئے میرے کریم آقا نے ڈٹھے نا کہ حضرت عمارہ میرے اتنا دفاع پیاں کرنن کہ ہر طرف جرا حملہ تھی دے حضرت عمارہ اپنے تلوار دے نال اندہ وار واپس کرنن تو میرے کریم آقا نے فرمائے اے عمارہ دس کیا چاہنیے آج مانگ کیا مانگ دیئے عرض کرنن یا رسول اللہ جو چاہو عطا کر دو اللہ دے نبی نے فرمائے اے میرا اللہ عمارہ کو دنیا تے آخرت برکتاں عطا کر عرض کرنن یا رسول اللہ اے تا تساں اگے بھی دعا میں کو کئی واری فرمائیے ول بھی تھیندی رہ ویسی اج اگر کچھ دیونا چاہندے ہو تو میں اے چاہنیاں کہ جنت دے اندر جرے مقام تے تسا ہوسو اللہ تبارک و تعالی ہوں مقام تے میں کو جگہ عطا فرماوے بل میرے کریم آقا نے دعا واسطے ہاتھ چاہتن اور اللہ دی بارگاہ وچ عرض کیتے اے باری تعالی عمارہ کو جنت دے اندر او مقام عطا کر جرا مقام جنت دے اندر تو میں محمد کو دے سے او مقام وچ جگہ عطا کر بلا سو کتنی بڑی دعا حضرت عمارہ واسطے کیتی گئی ہے ایویں کئی شاید صلہ نہیں ملتا اسا اگر بیٹھے رہوں نماز بھی نہ پڑھوں روزے دی طرف بھی نہ آؤں اے تا چلو تھیندا رہے ویسی سب تو وڈی جڑی گال ہے او اے ہے کہ حضور دی عزت دے اوتے پہرا دیونا حضور دی ناموز دے اوتے پہرا دیونا جڑا اساں بالکل جن اندر سستی ہیں کچھ دیوارا پہلے حضور دے خاکے بنن تسا تے میں اندے وچ کیا کردار ادا کیتے اپنا گربان جھاکونا اساگن بھی اسا تے نماز پڑھتے ہیں میلاد منوینے ہیں محفلیں پوری رات بیٹھے رہنے ہیں امام بصیری لکھ دن اگر بندہ حضور علیہ السلام دے اتے 70,000 واری دیہ تے رات دے اندر درود پڑھدا ہوئے تے او حضور دی گستاخی بے ادبی کو چپ کر کے سن گھنے تا اے درود 70,000 رات تے دیہ اللہ اندے منہ تے مار دیتا ویسی تا آؤ اسا او عشق تا نہیں سے کر سکتے تسا بھی آکسو مولی صاحب او عشق کون کر سکتے جرا صحابہ نے کیتے بے شک اسا او محبت تا نہیں سے کر سکتے لیکن تیکو میں دساواں این دور دے اندر بھی آج تو 100 سال پہلے بھی ایک شخص آیا ہا جے حضور دے نال محبت کیتی ہے اندہ نا علم دین ہا کم و بیش 17 سال دا جوان جے حضور دی عزت تے پہرا دیتے انگوٹھا ٹیک ناظر قرآن بھی نہ آندا ہا لیکن جرے ویلے جے پال ہندو نے حضور دی گستاخی کیتی ہے بل این اپنے بھرا کو لو پوچھے اگر میں این بدبخت کو مار دیواں تو میں کو ان کی کیا جزا مل سی اندے بھرا آکھے یہ 1929 دی گال ہے تے کو جزا کیا ملنی ہے انگریز دی حکومت ہے تے کو پھانسی تھی ویسی لیکن کیونکہ حضور دا عشق سینے دے اندر جگمگاندہ پیا 1400 سال تا 1400 سال تھی گئے آؤ 100 سال پہلے بھی آمن والا اگر عشق کر ونجے تا اندہ عشق دی محنت رائے گا نہیں ویندی ذرا غور کرے سے علم دین نے خنجر گھدے خنجر گھن کے لیپ جے پال کو ون کے قتل کیتے قتل کرنے دے بعد انگریز دی عدالت ہے انگریز دی عدالت دے اندر پھانسی دی سزا بل گئی ہے علم دین کو سزائے موت تھی گئی ہے علم دین کو سزائے موت تھی گئی ہے اون وقت لاہور دی آبادی 3 لاکھ دے اتے مشتمل ہے لیکن قربان ونجا اون جوان حضور دے نال وفا کیتی ہے 6 لاکھ دا مجمع اون دا جنازہ پڑھن آیا کھڑا ہا صرف اتنا نہیں غور کر تساں تے میں غور کر تساں تے میں اگر چاہنے ہیں تاں 100 روپے دے 200 دے 500 دے پھل اپنے والدین دی قبر تے سال بعد عید پچھو ساٹ آنے ہیں لیکن او نبی دی عزت تے پہرا دے گئے ونج میانی صاحب قبرستان دیکھا اج بھی علم دین دی قبر تازہ پھلاں نال صبح شان جگمگاندی پئی ہے
اے شانہ ملدن جڑے ویلے آپ دا جنازہ رکھا گئے اونلے وقت دا مجدد وقت دا کلندر بڈھے سید حضرت پیر جنید علی شاہ صاحب تشریف گنن آپ نے آ کے قدمہ والی پیریں والی سائیڈ تو غازی علم دین دے قدم چمن لوگاں دی دھاڑ نکل گئے سونا اے کیا کریں دے پیو اے تا ان پڑھ ہے انگوٹھا ٹیک ہے ایک تا قرآن بھی نہیں آندا دیکھ کے تسا سید تھی کے درخان دے پتر دے پیر پہ چم دے آؤ آپ رو پین آپ نے فرمائے میں علم دین دے پیر اس واسطے پیا چمدا اس واسطے پیا چمدا کہ میرے نانے دی عزت پیرا دے کے ویندا میں اقبال کلو پچھے میں اقبال کو پوچھے میں اقبال کو پوچھے میں اقبال لسا نہ علم دین دی قبر آج بھی روشن ہے 100 سال گزر گئے لوگ صبح شام پھلیں دے اتے ہار پہنن ان دی کیا